بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسیں سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی ناظرین، اسیں تہانوں پتہ اے کہ دھنداں دا موسم چل رہیا اے، اج کل دھنداں بہت زیادہ نیں، موسم کافی خراب اے، ٹھنڈ وی اس وجہ توں کافی بڑھ چکی اے۔ تے پنڈاں دے وچ تے فیر ایہہ کھلے کھلے علاقے ہوندے نیں، ایہناں دے وچ ٹھنڈ ویسے ای بڑی زیادہ ہوندی اے تے باہر تے دھند وی بہت زیادہ ہوندی اے۔ تے اس وجہ توں اسیں آئے سی ڈیرے تے، تے ڈیرے تے تسیں اکثر میں پہلے وی اپنی ویڈیوز تے دکھانی آں کہ اسیں ایتھے چائے دا وی انتظام رکھیا ہویا، باقاعدہ ایتھے چلھا بنایا ہویا سی۔ تے چائے دی سانوں ضرورت ہووے، کیونکہ ایہہ پنڈ توں تھوڑے دور اے ڈیرا، اس وجہ توں ایتھے اسیں چائے دا انتظام کیتا ہویا کہ جدوں دل کرے پین واسطے تے اسیں ایتھے بنا کے پی لئی دی اے چائے، ٹھیک اے۔ تے اسیں بناندے پئے سی چائے، میں کہیا چلو چائے وی بنانے، نال لانے آں تہاڈے نال گپ شپ۔ تے ایہہ دیکھو لکڑیاں دی اگ جلا کے اسیں ایتھے چائے بنانے پئے آں۔ پنڈاں دے وچ تے فیر ایہہ دیسی ماحول ویسے وی بڑا اچھا لگدا اے۔ پنڈاں چ وی ہن گیس آ گئی اے، لیکن جیہڑے نا ڈیریاں تے فیر اسیں انج ای بنانے، کیونکہ ایہناں جگہاں دے اُتے تے گیس نئیں ہوندا۔ ایہہ چائے جیہڑی اے نا بنائی اسیں، تقریباً تیار ہو چکی اے، ٹھیک اے۔ نال ایہنوں پینے آں تے نال لانے آں تہاڈے نال گپ شپ۔ اچھا جی، ایہہ کپ تہانوں نظر آ رہیا، پونی ایتھوں پھڑنے آں۔ پونی جی ایہہ لٹکی ہوئی اے، پونی نوں لے کے آنے آں اسیں دھو کے۔ ایسی اچی جگہ تے لٹکائی ہوئی اے تاکہ کسے جانور وغیرہ دے منہ چ وی نہ آئے، تے ویسے وی اُپر لٹکا دئیے احتیاطاً، ٹھیک اے۔ ایہنوں کراں گے اسیں ہن واش، مطلب دھوواں گے ایہنوں۔ ایہہ ہودے چ اسیں تازہ پانی پھڑیا اے، بالکل صاف پانی اے۔ ایہنوں اسیں کوئی برتن وغیرہ وی دھونا ہووے، ویسے ایتھے جانوراں نوں پانی وی پیائی دا اگر کوئی چیز استعمال کرنی ہووے، کیونکہ اوہناں دا کیہڑا کوئی حلال جانور دا جوٹھا تے ویسے وی کیہڑا کوئی ناپاک ہوندا اے۔ سائیڈ تے کر کے نا اسیں ایہنوں دھوواں گے، ٹھیک اے نا۔ اُپر لٹکی ہوئی سی، ویسے تاں دھو کے اسیں لٹکائی ہوئی اے، لیکن لٹکی دیوار دے نال لٹکی اے۔ برتن ویسے وی کوئی وی ہووے نا، اچھی عادت ہوندی اے اوہنوں دھو کے استعمال کرنا۔ ایہنوں جیہڑا نا اسیں چنگی طرح دھو لینے آں۔ اچھا جی۔ ایسے رسی بنھی ہوئی اے ایہدے نال اُپر لٹکان واسطے ایہنوں۔ آ گئے ہن چلھے کول۔ جی، ایتھے جیہڑا نا اک تے مزہ اے جی، چائے بناواں گے تے نال جیہڑا اے نا اگ سیکاں گے، اگ دا تے ایہہ وی فائدہ اے نا۔ اچھا جی۔ تے نال کرنے آں گلاں۔ ہوا وی کافی زیادہ چلدی پئی اے، ٹھنڈ یقین کرو پنڈ چ بہت زیادہ ہو گئی ہوئی اے۔ اچھا جی، اک دفعہ میں پہلے وی چائے دی ویڈیو نا بنائی ہوئی سی، اوہدے چ لوک کہندے پئے سی تہاڈے کول مجھاں ہوندیاں تے تسیں جیہڑا نا دودھ پتی پیا کرو، تازی چائے، اوہ زیادہ دودھ والی چائے پیا کرو۔ لیکن سانوں تیز پتی والی چائے پسند اے، اس وجہ توں اسیں تیز پتی والی ای چائے پینے آں۔ تے ہر کسے دی اپنی اپنی پسند اے جی، سانوں ایندی اچھی لگدی، اسیں ایندی پینے آں۔ ایہہ اگ جلائی ہوئی اے لکڑیاں دے نال نال، ایہنوں سیکنے پئے آں۔ اچھا جی، ساڈے بزرگ بیٹھے ہوئے نیں، چاچو نیں نال جی، اوہناں نوں وی چائے اسیں کہ دے لئیے، ٹھیک اے۔ چائے اسیں مل جل کے سارے پینے آں۔ اس توں علاوہ وی اک مزے دی گل اے کہ جیہڑا وی کوئی آندا اے، چائے دے موقعے تے کوئی آ جائے تے اوہنوں وی اسیں چائے لازمی دینے آں، پی کے جاندا اے۔ چاچو ہوراں نوں ذرا چائے پھڑائیے جی۔ ایہہ لو، ایہہ لو پیوو تے فیر دسو کیویں دی جے۔ چلو ایتھے تسیں۔ اچھا جی۔ اچھا جی ناظرین، ایہہ ساڈی اج دی ویڈیو سی، کیسی لگی تہانوں ویڈیو ساڈی، لازمی کمنٹ کر کے دسنا اے۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔